پاکستان چ بہت زیادہ ایداں دی ٹھگ بازی چلدی، لیکن ایہہ بالکل جینوئن کیس آ اور دتا گیا نمبر جیہڑا ویڈیو تے ہی وچ چلے گا، اوہی ساڈا نمبر آ۔ اپر ٹائٹل چ دے دیندے آ، کمنٹ چ دے دیندے آ، اوہ ساڈے نمبر نہیں ہوندے۔ ساڈا نمبر 0301 4393528 آ۔ اس توں علاوہ اسیں کوئی وی نمبر نہیں دیندے ہیگے۔ اگر کوئی شو ہوئے گا تے اوہ بالکل دو نمبر، فیک نمبر ہوئے گا۔ لہٰذا کسے وی صورت وچ اگر تہانوں کوئی بعد کوئی ہور نمبر تے رابطہ کرن دا کہیا جاندا آ تے ایہہ جان لو کہ اوہ دو نمبر بندے آ، اوہناں دا ساڈے نال کوئی تعلق نہیں، اس سوسائٹی نال، سانجھ سوسائٹی نال کوئی تعلق نہیں۔ تے میں بھرپور اپیل کردا جی کہ ایہہ جنے وی ساڈے ویڈیو دیکھن والے، جے کچھ وی نہیں کر سکدے، امداد نہیں کر سکدے، اوہ ضرور ویڈیو نوں شیئر کرن۔ ایہہ وی اک قسم دی امداد ہی ہوئے گی کہ جیہڑے بندے ویڈیو نوں شیئر کر دین گے، ہو سکدا کسے ایسے نیک بندے تک اوہ پہنچ جاوے جیہڑے اس بی بی دے کم آ سکن۔ تے کہندے کہ اسیں کوئی ٹیئر گاڈر دی چھت وی نہیں سانوں چاہیدی، سانوں سرکی، بالے یا بانساں دی چھت جیہڑی اوہ وی کوئی پوا دیوے تاں ساڈے سر ڈھکن نوں تھاں ہو جائے گا، اسیں اپنے گھر دے وچ شفٹ ہو جاواں گے جی۔ جڑے رہو جی سانجھ سوسائٹی نال جی، بہت شکریہ جی۔